بسم الله الرحمن الرحيم. خیر خوشی نال آئے ہیں میڈا اللہ خیر خوشی نال اپنے منگلے محفوظ تے پہنچ گئے میرا سونا اللہ جتنا انسان پریشان ہے پریشانیاں تو دور فرما جنہ دے مریض گھراں وچ ہیں ہسپتالاں وچ ہیں پیارے محبوب دے صدقہ شفا کاملہ عطا فرما اور اے دنیا تو جتنا بھی رخصت تھی گئے ہیں خاص اور خاص پول شکھانے شاہ صدر دین دے شہید جتنا ہی تھے میرا سونا اللہ کروڑا کروڑا انہیں خبر پر رحمت کریں میرا سونا اللہ جنت فردوس اعلیٰ مقام دے بھی شہیداں کو میرا سونا اللہ جڑے مریض ہسپتالاں وچ ہیں تو شہیداں دے نال ہیں میرا سونا اللہ انہیں کوئی شفا کاملہ عطا فرما میرا سونا اللہ جی میرا سونا اللہ اے جتنا ہی عوام بیٹھی ہے اج دعا خیر دی منگدے پئے ہیں سارے پیٹ دے وچ بد نظمی نہ کرے سن پورا من سکون نال عمران بھائی دستی دا میلا دیکھ سن پیڑ نہ بھرے سن دعا خیر دے وچ اے وی ساری دعا منگی نہیں پئی میرا سونا لا انہیں کو تحمل نے بھی سکون نال بال اللهم صل على سيدنا محمد وعلى محمد لا اله الا الله محمد رسول الله نعرہ تکبیر پیڑ خالی کر رہے ہو نعرہ رسالت سجاد تے کر کے نعرہ سب تو پہلے فرمائش ہے یہ نکڑا بال اللہ کو بڑا پہلوان پہلوان بناوے عمر پہلوان بنانی پوتر مختار پہلوان بنانی کھاڑے دی سلامی دینا پئی بچے دی سلامی دکھائے چا